سچی دسیا جے مدینے دی ریاست دا جڑا خزانہ پاک محمد کریم جمع فرمایا سی اس خزانے وچوں کوئی کنجراں دے واسطے بھی حصہ جاندا سی؟ بول دے نہیں ایمان دی سلامتی نال گل کریا جی جیڑا سونا نبی دا خزانہ ہوندا سی بیت المال مسلماناں دا سونے مدینے والے محبوب دے زمانے وچ خلیفیاں دے زمانے وچ او کنجراں نو حصہ جاندا سی جنوں بجٹ کنجراں دا کہندے نے کہ جنہاں دا بجٹ فلماں دے کنجراں واسطے ارباں روپے جاوے ہن میں پوچھنا اگر اے آکھے کہ جی یہ مدینے دی ریاست ہے ساڈی تے پھر انہیں تے میرے خیال دے در پردہ یہ نہیں کدھرے کہہ دیتا کہ نبی سونا ساڈا جڑا وہ کنجراں دا سرپرست سی. یہ الزام اور اتہام جدوں میں ایک مثال دین لگا جدوں میں ننگا ہو کے کھلوواں تے میں آکھاں کہ یار نبی دی سنت ہے اگر میری کتی زبان نے یہ بکواس نہیں کیتی کہ نبی ننگے ہوندے نے لیکن جس لئے میں اپنے ننگے ہون دے اندر حوالہ نبی دا دیواں گا تو کیا میں کہہ نہیں دیتا؟ سمجھے نہیں یار گل میری. ساڈے خزانے وچوں حصہ جاوے فلماں دے کنجراں واسطے جنوں فلم انڈسٹری کہندے نے جاندا حصہ ارباں روپے تے عجیب گل ہے کوئی دین دا ٹھیکیدار بنے کوئی کسے مذہب دا وفادار بنے بھاویں مسجد دا امام بنے بھاویں کسے مدرسے دا مفتی تے شیخ بنے بھاویں کوئی پیر بنے او دی جیب وچوں ٹیکس دی صورت وچ جاندا ہے خزانے وچ تے خزانے تو تقسیم ہو کے تے پھر حصہ جاندا ہے فلماں دے کنجراں دے واسطے. ہن میرے رنگا جڑا ساری دیہڑی خلاف بولدا ہے بغیرتی دے او دے جیب وچوں بھی دھکے نال حصہ ادھر جان ڈیا ہے تے میں پوچھنا وا کیڑے ملہ نے کیڑے پیر نے اپنا دین پورا کیتا ہے جے دی جیب وچوں حصہ مسلماناں دی جیب وچوں جدوں کنجراں واسطے پیا جاندا ہے تے دین تے اڈائی بیٹھے ہاں. ہاتھ کھڑا کرو جڑے کنجراں دے حق وچ دے. سلطان رائی دے مرید کیڑے بیٹھے نے یار آخر ہوندا ہے سلطان رائی دے مرید کوئی ایتھے ہیں اگر مرید ہیں تے پھر اساں انہاں نوں کچھ نہیں کہہ سکدے کیونکہ پھر تے پیر نوں نظرانہ عقیدت جا رہا ہے. سمجھ نہیں سکتی جی کوئی بھی نہیں بیٹھا اور امید بڑی آ کہ ناچیز دے مجمع کنجراں دا مرید نہیں آ سکدا ایتھے تے مولا علی دا مرید ہی آ سکدا ہے. ہائے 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 دوسرا تے مینوں انج ویکھدا ہے جویں ڈری گاں ویکھدی ہے آ نہیں ویکھیا ہی کائی شیر دی پاگ رکھی تو خیر نہیں. سبحان اللہ تے ساڈے نال کسے بغیرت دا کام نہیں اللہ دے فضل نال. سبحان اللہ بے غیرت دی یاری نالوں غیرت دی او یاری نالو سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو
ساگ سروں دا چنگا او سجنا دسنا ہے چاہنا وا پاک محمد دے نظام اسلام تو بغیر کسے پیر ملا دا دین پورا ہو سکتا نہیں. جیڑا آکھے سیاست نال ساڈا تعلق نہیں سمجھ لے ایک کفر تے یہودیت دے طریقے دے چلنا چاہندا ہے. اے ولی بن سکدا ہی نہیں. ایمان پورا اس لیے ہوے گا جس لے کفر دی ہر گل دے نال غیرت رکھے گا. جے بچو چلے ہر شے ادھر جاوے تو آ کے ٹھیک ہے سارا سی تے صرف رو تیرا بھائی مانا سمجھ نہیں آئی نے اوئے مسلماناں دی جیب وچ کنجراں واسطے مسلمان کنجراں دا امدادی فلماں وچ دھی نساون دے ول سکھاون فلماں وچ لڑائیاں تے جھگڑیاں دے ول سکھاون اسلام دے استہزاء تے مذاق سکھاون دہشت گرد تے فتنے باز بناؤ تے مسلماناں دی جیب وچ حصہ جاوے تے مسلمان او دے تے خوش ہو جاوے یا مسلمان جڑا گل کرے او دے خلاف جڑا کتا او دا ساتھ نہیں دیندا اس کتے نوں آکھ منافق ہے. تیرا حق بندا ہے. محمد پاک نے فرمایا ہے جڑا حق نہ بولے او گنگا شیطان ہے. بولو اے کون ہو